تے ایدھر کون آیا، کون آیا؟ السلام علیکم۔ تے ایہدی کل ہو گئی لڑائی ایتھے۔ کی کرنا توں؟ کوکو لے کے جانی آ۔ اک ہور سنا دے۔ زندگی ملی تو کیا ملی، بن کے بے وفا ملی، اتنے میرے گناہ نہیں تھے جتنی مجھے سزا ملی۔ ایہہ کیہنوں کہن ڈیا توں؟ کسے نوں نہیں۔ ایہہ مینوں لگدا جٹو کہندا ہونا، اینیاں میریاں چھٹیاں نہیں سی جنی مینوں پٹھیاں پاؤن دی سزا ملی آ جٹو۔ ہے جٹو۔ السلام علیکم دوستو، تہاڈا ساریاں دا ویلکم آ، جی آیاں نوں آکھدے اج دے نویں ولاگ چ تے اج دی نویں ویڈیو چ۔ اج دا ولاگ کردے آں سٹارٹ تے دکھاؤندے آں تہانوں اپنی روٹین۔ ولاگ ہو گیا وا سٹارٹ، رہنا وا جڑ کے تے ولاگ دیکھنا وا پورا۔ تے صبح صبح ہی دھپ نکل آئی آ فل کڑاکے دی، اکھاں جے پین ڈئی آ۔ تے جٹو ایدھر موٹر سائیکل تے بیٹھا۔ جٹو، موٹر سائیکل تے کردا؟ موٹر سائیکل تے میں چاچا یاسین نوں لین چلا۔ چاچا یاسین نوں لیا، لیا یار، کم وی کراؤنا۔ پہلوں آہ چھڈ دے سارا کجھ، دھپ نکلی اس وقت۔ دھپ آ چلا خیر۔ جیہڑا صبح صبح دھپ ہوندی اے، دھپ نا اک نعمت ہی آ، سمجھ لا۔ پہلاں رات اینا کورا پیا نا، خاکا نہیں جیہڑا، ہاں۔ ایہہ وی چٹا ہو گیا تے پرالیاں ہر شے چٹی ہو گئی۔ بھائی، راتی ٹھنڈ ہی اینی ہوندی آ۔ اللہ نے دھپ اودوں ہی کڈھتی اس وقت 8-9 وجے۔ چھڈ دے، چھڈ دے ایہناں نوں، نہا لین۔ ایہناں دے یار کل پانی بھرتا سی، کل نا میرے دا موڈھا ہجے وی نہیں صحیح، میرا سٹ لگی ہوئی شولڈر تے، آہ پانی بھرتا سیگا جٹو نے تے آہ فیر ایہناں نے اوداں کدا ہی کرتا وا۔ کندھاں تے اودوں ہی کر دینیاں نا۔ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ چھڈ دے، چھڈ دے، خرگوش وی چھڈ دے۔ آ جاؤ باہر، آ جاؤ۔ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ دوجا کدھر گیا؟ خرگوش پتہ نہیں کدھر گیا۔ چھڈ دے۔ ایدھر ایمبر رانی نوں ابو نے چھڈتا وا۔ یار، واہوا دناں بعد نا، کنے دن ہو گئے چھڈی ہی نہیں۔ جدن دا مطلب اوہ کھلی کڈھی، اودن دی دن نوں اوتھے ہوندی، رات نوں اندر بنھدی سی، ٹھنڈ ہوندی۔ اج دھپ نکلی، ابو نے ایہہ وی چھڈتی۔ چیک ایمبر، مستی مستی کر لئی ہونی ایہنے، ہن کھڑی آ آرام نال۔ چھڈ دے، چھڈ دے۔ سدھیاں پانی چ، سدھیاں پانی چ۔ توں تے چل جا، ایہناں نے مگر رہندی۔ چل، چل بھج، چل۔ آہ ویکھو تسی، ماشاءاللہ۔ نہا لو، نہا لو، پانی تے ایہہ صاف ہی آ، نظر آؤندی آ۔ چل، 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 چل۔ ڈالر آیا، تینوں بنھ دینے آں۔ آ جا، آ جا، آ جا۔ ڈالر بھائی جدن دا بنھن لگا، ڈالر بن گیا۔ ڈالر واقعی ڈالر بن گیا۔ ڈالر کتا بن گیا، اگے بلی سیگی۔ ہن صحیح آ، ہن بندہ ویکھ کے پچھے ہی پہنچ ہن بھائی بھونکدا، اگے تے ڈالر ایتھے جیہڑا آؤندا سی نال لے کے چل جاندا۔ یار نا ڈالر ہیگا مست۔ ہن اسی سوچن ڈئے آں کوئی ہور اک نواں ڈاگ لیاؤنا وا راکھی واسطے ایہدے نال۔ یار ایہہ ہیگا وا مست جیہا، ایہہ جین تر پیندا، تر پیندا۔ اتوں ایہنوں یار آنڈھی گوانڈھ جیہڑے آ نا، جیہڑے کتے یار، اوہ وی ایہنوں کٹ دیندے پھڑ کے۔ تے اسی ایہدے نال لیاؤنا وی تھوڑی ایہدی مدد کرے، مطلب نا ایہنوں بچاوے۔ ایداں کو دا اسی سوچن ڈئے ہن لیاؤن بارے۔ تے ڈالر دس لیائیے نہیں؟ ڈالر کھرک چ مصروف آ آپدی چ۔ ڈالر نوں بھائی کٹ پیندی رہندی آ، نہ ایہہ ڈردا وا تے نہ ایہہ لڑدا وا۔ ایہہ جاندا وی نہیں گا تے کھڑا اوتھے آکڑی وی جاندا ہے۔ بھجدا تے ایداں جداں ایہنے جا کے بس سارے ہی مار دینے۔ ہاں، بھجدا ایداں ہی آ۔ جا کے بولتی بند ہو جاندی اے۔ تے تردا نہیں۔ اسی کہیا نال اک ہور ڈاگ لیائیے، کوکو تے ایہہ بہت نکی آ، تے لے آئیے تے ڈالر دی تھوڑی جیہی مدد کر دیوے ایہدے، نہیں تاں پیندیاں رہندیاں وچارے دے۔ ہٹدا وی نہیں نا کٹ جان۔ ایہہ ڈردا وی نہیں کسے توں، اک واری ڈر جاوے نا فیر وا۔ ایہہ ڈردا وی نہیں، فیر بھج پیندا۔ ڈردا وی نہیں تے لڑدا وی نہیں۔ لڑدا وی نہیں، دونے کماں وچ فیل آ۔ میں کہیا صبح صبح the time آ، آہ ساڈی گاں سی پہلاں، ایہنوں ہالوں توں گھیو دئی دا سی۔ ایہنوں جیہڑی سوئی آ، ہاں۔ نہیں، ایہنوں دینا ہن دوجی وچھی 2-3 مہینے رہ جاؤ، اوہنوں گھیو کھواؤنا تے چوکر آ رلا تے۔ ایہہ گھیو تے چوکر لے کے آئے گھروں؟ گھیو گرم کر کے چوکر وچ رلا تا۔ ہاں۔ تے ایہہ ہن وچھی نوں کھواؤنا۔ ایداں ہن گھوڑی نوں وی دینا گھیو۔ 12-13 کلو اوہدے اندر کر دینا گھیو۔ اکٹھا ہی۔ ہور مہینے دے۔ آہ وی کھا لو، موٹا آہ وی ہو جا، پر آہ وی کھا لا۔ تے فیر اوہ وچھی ہے نا، ماشاءاللہ پوری بن جو۔ چل لیا، لیا، اوہنوں کھوا دے۔ جٹو کی وچھی بھائی آہ بیٹھی تے ساڈی وچھی آہ۔ جٹو، ایہناں دوواں دے نام رکھنے یار آپاں۔ ایہناں نام کمنٹ چ تسی دسنے، ایہناں دوواں دے نام کی رکھیے۔ اک آہ وا تے اک اوہ وا۔ ایہہ دوویں سوہنیاں سوہنیاں جیہڑیاں۔ آہ ویکھ لو۔ لو، جٹو نے آئیڈیا کیہڑا لایا؟ پٹھیاں دے نا چوکر چ پٹھے رلاتے۔ ایہہ کاہتوں رلائے؟ جیہڑا ایہہ چنگی شے نا، اوہ کہندیاں نہیں، اسی سکی تاں نہیں کھانی۔ اچھا، کہندا ساڈیاں گاواں چنگی شے نہیں کھاندیاں۔ چنگی آہ کھاندی آ، ایہہ اوڈے چک جاندی تے ایہہ چوکر تاں گھیو نہیں کھاندی تے وچ پٹھے رلائے تے کھان لگ پئی۔ ہاں، آہ ویکھ لا، ہن پٹھے رلائے تے پٹھے لبھ لبھ کھاندی، فیر چھڈی جاندی۔ چنگی شے نہیں کہندا ساڈیاں گاواں کھاندیاں تے جیہڑی ماڑی شے اوہ کھان گیاں، ہیں جٹو؟ سکی تان کھا لین گے تے گھیو نہ کھان گے۔ تے میں کہیا جی ایہناں وچھیاں دے کمنٹاں چ نام دسنے، دوواں دے آپاں نام رکھ دینے آ۔ دوواں دے نام رکھ دینے۔ دوویں سوہنیاں اکو رنگیاں ہیں، کڈیاں سوہنیاں وے، چنکو منکو میں تے کہندا رکھ دئیے ہیں۔ آہ ویکھ، بس۔ اک آہ وا تے اک آہ، ایہہ تھوڑی وڈی جیہڑی پہلوں گاں سوئی سی اوہدی، ساڈے والی دی۔ آہ بھائی جٹو دی وچھی آ۔ نام تسی کمنٹاں چ دس دینے ایہناں دے کی رکھیے۔ کمنٹاں سوہنے سوہنے دو نام دسنے ایہناں دے، آپاں نام رکھ دینے آ۔ تے ایہناں نوں ہر روز وکھایا وی کراں گے تے ایہناں سانبھ وی کرنی جٹو پوری۔ روٹی روٹی کھوایا کرنی۔ جدن ہے نا ایہہ 2 مہینیاں دی وچھی، مہینے ڈیڑھ دی ہو جی، اودے ایہنوں روٹی تے گھیو لا کے کھواؤنا تے دناں چ ایڈی ہو جو۔ سال وچ وچ نا آہ وچھی گاں بن جو۔ ایڈی ہو جو۔ ایڈی جڈی آ وا۔ ایڈی نہیں، ایہہ توں چھوٹی جیہی۔ ایڈی توں ایہدے جڈی ہتھ لاؤن ڈیا۔ اوہ جیہڑیاں وچھیاں نیں، اوہناں توں ایہہ اچی سال چ نکل جانی ایہنوں۔ ٹھیک ہو گیا۔ ہن ایہناں دے نام دسنے تے فیر آپاں سیوا ایہناں دی پوری کرنی۔ پوری کرنی، ہاں۔ تہانوں پتہ جی، آہ ہیگا میرا ککڑ تے ایہدی کل ہو گئی لڑائی۔ ایتھے دوسرا اپنا ککڑ ہوندا سی اگے، اسیں دوویں لڑدے سی، تاڑی رکھی دا سی اک، اوہ کل کتے کھل گیا تے لڑدے رہے ایہہ۔ تے آہ ویکھو نا کنے زخم ہو گئے ایہناں دے۔ اوہ اسیں ہن، آہ ویکھو زخم کنے ایتھے وی۔ تے اوہ اسیں ہن دے تا وا کیونکہ ایہہ لڑدے بہت سیگے۔ تے دوسرا ککڑ چل گیا اپنا، حامی منگدا سی، کہندا مینوں دے دو۔ اس کے فائدہ تے حامی کوئی نہیں ہے۔ میں کہیا میں بدام بدوم کھوانا اوہنوں۔ بدام کھوانا وا، اوہ ایتھے ایہناں نے فیر لڑی جانا سیگا۔ آہ ویکھ کنا ہوئے آ زخم۔ فیر اسیں ایہناں دے آہ وی بنھ تے، بعد چوں وی نا ایہہ نا اک دوجے دے مارن نا، کیلے جیہڑے ہوندے آ، اوہدے بنھ تے، ایہدے بنھ تے۔ فیر اسیں کہیا جے غلطی نال لڑ نہ پین تے ایہہ مار دیندے ہوندے آ۔ تے ہن اسیں ایہہ بنھے ہوئے، اوہ دے تا وا۔ تے آہ میرے ککڑ دے ہو گئے زخم تے ہن ایہدی نا تھوڑی سیوا کرنی آ۔ ابو نوں باجرے دا کہہ تا، باجرا لیا کے جٹو دی گاں دی بولی آ، اوہدے وچ ابال کے ایہنوں کھواؤنا وا تے فیر طاقت آؤ ایہہ چ۔ تہانوں پتہ سی پیڑ کھلی سی تے تھلے اینا گند سی، بےبے نے کر تی ایہنوں صفائی۔ تے ایدھر کون آیا، کون آیا؟ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ ہور سب خیراں مہراں؟ سب خیراں مہراں ملک۔ دھپ دیاں بہاراں ماشاءاللہ آ۔ صبح صبح ہی میں کہیا دھپ بھلا کیویں نکلی آ، توں صبح صبح آ گیا، دھپ نکل آئی۔ جدوں 11 وجے اوہناں دے 11 وجے آؤنا، 11 وجے دھپ نکل آئی سی۔ اج مطلب اینے ٹائم نال توں پہلی واری مینوں لگدا آیا۔ تے دھپ وی ویکھ لے، سورج آ کھڑا کڑاکے دار۔ توں کوٹ فیر لایا، دھپ جنی مرضی نکل آوے۔ دھپ سورج نال نکلی آ، سورج باہر آیا۔ سورج کینا آیا؟ تیرے نال آیا۔ سورج نے آؤنا ہی آؤنا، میں آؤندا نہ آؤندا، سورج نے آؤنا ہی آؤنا سی۔ ایہہ گلاں نہیں۔ تے کوٹ لاہ لیا، اینی دھپ چ کوٹ پائی پھردا اج وی۔ کوٹ یار، جنے دن کورا پیندا نا۔ اچھا، کورا راتی پیندا؟ ہاں، اونے دن آپاں کوٹ نہیں لاہنا۔ اچھا۔ جدن ماشاءاللہ کورا ہٹ گیا، اودن آپاں کوٹ دھوا کے فیر پیٹی چ رکھا لینا، جیندے رہے تاں اگلے سال واسطے۔ ایہہ گلاں دے نال نال ہی ہے۔ ہاں۔ تے ہن چکن ڈیا واں گند جیہڑا سی اوتھے تھلے، اوتھے اگے تے بوکر پھردی نہیں سی نا۔ تھوڑی جیہی مٹی جیہی ہیگی سی۔ ہاں۔ اوہ چک کے نیویں تھاں تے پا دتی۔ چک تی آ ساری؟ چک دتی آ، ہاں، اودھروں کلیئر ہو گیا۔ ہو گئی صفائی؟ ہو گئی صفائی۔ تے ہن پٹھے پُٹھے پا لئیے۔ ہن اللہ رکھے خیر سکھ، توڑی لے کے آؤنی آ۔ تے پٹھے پاؤنے آ، ہیں؟ فیر جداں روٹین ہیگی آ ڈیلی دی۔ چلی جانا، چلی جانا۔ زندگی نے وی چلی جانا، ملک نے وی چلی جانا، اسیں وی چلی جانا، ہیں؟ زندگی چلی جاندی، کماں دے نال زندگی ہے۔ ہاں۔ جے کم ہے نہیں گے تے زندگی بیکار ہوندی بندے دی۔ کی کہنا چاہ رہیا توں؟ ویہلے وی نہیں بہہ ہوندا ہے۔ چلو، چلو۔ یار، اگے جتھے پیڑ لگی سی نا، تے اوہ تھلے جیہڑا سیگا گند سیگا تے بوکر نہیں سی پھردی، تے ہن بےبے نے کر تیاں صفائیاں ایں نوں تے ایں نوں۔ چیک کرو کڈا سوہنا لگدا، ایہدے اگے شیڈ بنیا۔ اگے نہیں جٹو پتہ لگدا، یقین من۔ ایہہ سارا پتھر پُتھر لگ گیا، ایداں لگدا جیویں محل بن گیا۔ محل آ، ہاں، جٹو نے ویکھ۔ ایتھوں سدھا ایں بوہا نکلنا۔ ایتھوں تے بوہا نکلنا ہے تے کندھ آ نا ایتھے۔ تے ایتھوں ایں ہن لگدا وی بنیا شیڈ سوہنا لگدا ماشاءاللہ۔ چیک کرو کڈا سوہنا لگن ڈیا وا۔ آہ ویکھو پچھے کندھ ہے، ایتھوں پچھے میں جا نہیں سکدا، کڈا سوہنا لگن ڈیا وا۔ تے اج ایتھوں ہو گئی صفائی تے ایدھروں وی ہو گئی، سیڑھیاں دے اتوں تے کوٹھے توں وی ہو گئی آ صفائی۔ تے سارا گند گُند سٹ تا، کوٹھے توں وی صفائی کر تی، کوٹھا وی ایں ٹناٹن کر تا، اتے واہوا گند سی۔ لو جی، پٹھے اپنے کترے گئے تے کوکو اوتھے آ، کوکو نوں وی باہر کڈھدے آں، دھپ لواؤنے آں۔ تے ایدھر اک وڈی خوشخبری، جٹو دا وڈا اک فیصلہ۔ جٹو اج کل بڑیاں وڈیاں گلاں کر رہیا۔ جٹو نے بھائی جھرنا سوا تا کل سانوں۔ کہندا تہاڈے کول نہیں جھرنا سوایا جانا ہے۔ کہندا اک لئی پھردے، اکو جھرنے نال پٹھے پاؤنے آں، دو۔ ایہنے ویکھ لیا، اک جھرنا سوا تا۔ جٹو ترقیاں کر رہیا ماشاءاللہ، جٹو بہت ترقیاں کر رہیا اج کل۔ میں کہیا گٹو لے آیو ایتھوں، لے تے اوہ دے گٹو لے کھاد والے، چیک کرو، سونا والے۔ سارے پیسے پھڑائے اوہنوں۔ نہیں، سونا نہیں، تارا یوریا۔ تارا چند جو وی۔ آہ ویکھو نا، اورے کریں جٹو۔ ہاں، ہاں، پتہ لگ گیا۔ وکھا دئیے بندیاں نوں، شاید یقین نہ آوے۔ آہ اتے لکھیا تارا یوریا۔ تارا، ہاں، تارا یوریا، سونا یوریا، سارے یوریا۔ ہاں۔ اک ہور سماریا نہیں۔ جٹو، توں اج کل ترقیاں کر رہیا، ہولی ہولی کہندے ترقیاں دا بندہ تاں جاندا۔ جھرنے دی کر رہیا، جلیبیاں دی کر رہیا، ہولی ہولی وچھی آئی ماشاءاللہ، جٹو دی گاں سوئی۔ جٹو بھائی ترقیاں کر رہیا، سارے دعاواں دیو جٹو نوں۔ وعدہ کیتا سی۔ کی؟ وی میری جدن گاں سوئی، میں تینوں جلیبیاں کھواؤنا۔ اوہنے کھوائیاں ملکہ، توں ہے نہیں سی۔ ایہہ گل، اوہدا نہیں قصور، ویکھ لے۔ تے جدن گاں نے دُدھ دتا نا پہلے ڈنگ دا صحیح، اوہ وی تینوں دینا تے اوہ وی آپاں دینا۔ بولی تینوں دتی آ نا؟ دتا۔ 2.5 کلو۔ ویکھ توں گلاں، باقی گلاں چھڈ دیو، گلاں ویکھ پوریاں کر رہیا۔ کہندا میں زبان تے رہنا۔ جٹو بھائی زبان والا بندہ وا، بہت زبان والا۔ میں کہیا جدن بولی ہوئی توں لے جائیں، بولی بنائیں جا کے۔ میں 2.5 کلو چاچا نے بولی دتی اے نا؟ دتی، بالکل دتی۔ تے ہن ایہنوں میں کہیا پہلے ڈنگ، ہن میں کہیا روز لے جایا کر، کہندا نہیں، میں اوہ نہیں بنی۔ تے میں کہیا جدوں پہلے ڈنگ دا دُدھ صحیح ہویا نا، اوہ وی تینوں دے دینا۔ جٹو نے بھائی مینوں کہیا، توں بولی لے لا جیہڑی ہن آ۔ اوہنے کہیا تے ککڑ نوں دے وچ باجرا بھیں کے۔ میں کہیا جٹو کیا باتاں تیریاں، جٹو دا دل بہت وڈا۔ تے ڈولنی آ۔ اوداں وی تے ڈولنی آ کہندا۔ نہ، نہ، کسے غریب نوں دے دے، ایہہ ڈولیا جے نہ۔ نہیں، آپاں پا دینی آ نا غریب ککڑ نوں۔ ہاں۔ ابال کے باجرا۔ ہاں، ہاں۔ چرنا نواں وا تے پنڈ فل وڈی آ تے سر تے کیہدے آ؟ چاچا یاسین ملک دے، ہیں؟ اوئے ڈِگ نہ پئیں، کھالے تے نہ ڈِگ پئیں۔ اک پنڈ لے گئے آں تے اک ہور لجانی آ تے ایہہ جا کے سٹاؤنے آں۔ اج وڈا چرنا وا، اج دو ہی لجانیاں پینیاں، ہے نا جٹو؟ دو ہی۔ جٹو آہ گل تے یقین نہیں کردا۔ جٹو چرنا کھول، چرنا کھول۔ آہ دسو کنیاں کٹوآں دا؟ آہ چونہہ کٹوآں دا چرنا، جٹو کہندا دو دا۔ او بھائی سنگڑ جاندا ہوندا نواں چرنا ہے ایہہ۔ ایہہ توں وڈا ہی نکلنا اوہ۔ اور سنگڑ جانا یار، اوہ وی سنگڑ جانا، یقین کر جا سنگڑ جانا۔ یار ایہہ گٹو سنگڑ آ، آہ جیہڑے نا چرنے سنگڑ کے نکے ہوئے نے ہوندے ایڈے ایڈے۔ ایہہ جٹو کہندا اوہ دو، ایہہ دو دا، اوہ چونہہ دا۔ میں کہندا ایہہ وی چونہہ دا ہی آ۔ ایہہ آپدے دور دا ایہہ وی بادشاہ ہی رہیا وا۔ ہیں جٹو؟ ایہہ دو گٹوآں دا ایڈا ہونا۔ ہیں؟ پہلاں جے دو گٹوآں بنوائیاں نا ایڈا ہونا، جے سنگڑ گیا تاں فیر چھوٹا ہو جانا۔ فیر سنگڑ کے گٹو رہنا اک۔ ہاں وی جٹو۔ پٹھے پُٹھے پاتے آ تے چاچا یاسین گیا پانی مورن۔ پٹھے پاتے آ، پٹھے ایہناں نے پاتے، پٹھے رہ گئے تھوڑے جیہے شام واسطے۔ اندر ایدھر گاواں لگیاں ہوئیاں پٹھیاں نوں، دھپ وی نکلی آ تے مرغیاں ایتھے بیٹھیاں وا۔ تے تسیں پٹھے توں چکائے یاسین نوں؟ نہیں۔ ہاں؟ تے یاسین نے آپے چک لئے۔ آپے؟ توں کتھے سی؟ میں ویہلا۔ توں ویہلا سی؟ چاچا یاسین نے پٹھے پاتے آ تے میں ایتھے ہے نہیں سیگا، میں گیا ہویا سی مہماناں لین۔ آئے جی اپنے مہمان، اک وڈا تے اک چھوٹا۔ کی نام آ؟ نیب۔ ایہدا؟ عارب۔ عارب، آہ کون آ؟ ڈالر آ ایہہ؟ ایہہ صحیح اے ڈالر تینوں لگدا؟ ڈالر اراں آ، عارب نال مل۔ ڈردا، ڈردا ایتھوں، ایتھوں ڈردا ایہہ۔ دور لے ایہنے، دور لے ایہنے۔ ڈالر چل جا پراں، ڈالر جا، نہ ڈرا۔ شکر تیرے توں وی کوئی ڈردا ماما۔ ہیں؟ کتھے لے جا؟ ریڑھے تھلے؟ شکر کر جٹو، ڈالر توں میں کہیا کوئی ڈردا وا۔ آہ ایہہ ڈالر نے کڈا وڈا بندہ ڈراتا، اوئے ہوئے، ہیں؟ چل آ جا، تینوں ہور شیواں وکھائیے۔ عارب آ جا۔ عارب، آہ کون آ؟ آ ایدھر۔ ایہدا کی نام آ؟ ایمبر۔ ایہدا نام ایمبر آ۔ ایہہ تسیں ایہہ نہ سمجھیو شہروں آئے، آئے ایتھوں ہی آ، پنڈوں ہی آ، نیڑے ہی آ اپنے۔ تے پالنا ایہہ اپنے ولاگ وی ویکھدا۔ ہاں، ویکھدا نا منیب؟ ہاں جی۔ تاں ہی ایہنوں ہر شے دا پتہ وی ڈالر کیہڑا تے ایمبر کیہڑی تے خرگوش ہے عارب، ہے نا؟ پتہ نا؟ کہندے جٹو چھڈی جاندا کبوتر۔ جٹو چھڈ دے، چھڈ دے، آہ تالا کھول کے ایہناں نوں چھڈ تے۔ آہ اٹ اڑا دے اگے، کاں کوں نہ وڑن کھڈے چ ایہناں دے نا۔ ایہہ وی نہیں یار آنڈے اونڈے دیندے۔ آہ ویکھو، کھولیں۔ اپنی ہر شے آنڈے نہیں دیندی۔ ہاں، اپنی ککڑیاں کبوتر آ وچ ایدھر ترے پھردے آ، آنڈے نہیں دیندے۔ بطخاں وی اساں نہاتی جانیاں، نہاؤن تے ایہناں دا وی زور آ۔ ویکھو، ایہہ وڑیاں ہوئیاں۔ آنڈے کوئی شے، کوئی اپنی ملا تاں پتہ نہیں قسمت چ ہی نہیں شاواں، ہیں؟ تے آپاں نویاں لیا لیا چھڈیے۔ نویاں آپاں لیاؤنے آں ہن۔ تے پچھے اوہ ابو نے پانی لائی جاندے، ابو تے چاچا یاسین نوں تہانوں جا کے وکھاؤنے، پانی لاؤن ڈئے وا۔ برسن نوں پانی لاؤن ڈئے وا نا، واہوا دن ہوئے سی لائے ہی نہیں۔ پٹھیاں چ آ گئے آں تے پٹھیاں نوں پانی لگا ہویا، چاچا یاسین نے پٹھے پاؤن لگ پیا، پانی چھڈ کے بھل گیا تے تریا پیا۔ ایدھر ویکھو، ایدھر وی آ گیا پانی، وٹاں تے کر فٹ فٹ پانی چڑھ گیا، پٹھے ڈبے پئے وا۔ تے ہجے نکے آ ویکھو کیویں جیہڑے نا جٹو، آہ ویکھ، جیہڑے چکدے نہیں نا، ایداں اتے آئے تے مڑ کے پانی نال گل جانے آ۔ چاچا یاسین اوہ لگا ہویا، اوہ ویکھو بندی کرن ڈیا وا۔ تے ایہہ وی بھر گیا، ہن ایہہ تنے بھر دینے آ۔ تے آپاں تے اوہنوں ہتھ لایا، ایہہ تاں بھرن ڈیا یار، اوہدے وڈھدے وڈھدے نا سک جوگا، مڑ کے ایہنوں ہتھ لا داں گے، اوہنوں پانی لا داں گے۔ فیر اوہنوں پانی لا داں گے، ایہنوں ہتھ لا کے۔ ہاں، ایداں ہی ہونا فیر، ہیں؟ اور؟ ایہہ وی کوکو نوں کڈھ۔ مینوں کڈھنی آؤندی آ۔ تینوں کڈھنی آؤندی آ، آ جا کڈھ۔ اوہ پاڑی آ۔ ہیں؟ پاڑی آ۔ تاڑی ہوئی آ؟ آ جا کڈھ، آیا میں تاں، آ جا، بھجیا۔ آ وے کوکو ایہہ تھلے آ۔ آ ردھی بھائی کوکو نال بہت بنی ہے، سوہنی لگدی تینوں؟ سوہنی آ؟ آ چک جٹو، چک جٹو، چک۔ ٹوکرا چک۔ کوکو۔ او وی آ گئی۔ دوویں اکو جیڈے ہے نا۔ ہو کے کول کھیڈ، کھیڈ، کوکو نال کھیڈ۔ کوکو۔ او ڈردا کاہتوں ایتھوں؟ کی کرنا توں؟ کوکو لے کے جانی آ۔ توں کوکو لے کے جانی آ؟ ہاں۔ توں سانبھ لوں ایہنوں؟ ہاں۔ ہیں؟ نہیں۔ تیرے کول سانبھ نہیں ہونی ایہہ۔ لجانی توں؟ نہ۔ نہیں، ایہہ کی کرنی، کھیڈنا ایہناں جا کے؟ آ ایہدی آواز سنی۔ ایہدی آواز سنیے؟ سنا ایہدی آواز۔ توں ٹوکرے وچ ہی نہ وڑ جائیں، ایہنوں وچے تاڑ دو یار، وچے تاڑ دو۔ او بہو، بہو، وچے تاڑ دو ایہنوں، وچے تاڑ دو ٹوکرے۔ کوکو نہ تاڑ دئیے تینوں؟ نہیں۔ کیوں نہیں؟ اس طرح یار لا دے بھورا، سیٹ ہو جاوے۔ کل قسمے سکون ہو گیا ملک نے ملیا تے۔ یار، ایہہ تیل جیہڑا ہیگا نا، ناڑاں نوں دھون دیاں نوں۔ نالے اوہ گرم ہو جاندا نا ایتھوں جدوں ملدے آپاں۔ ہاں، ایہہ بندے دے پٹھے صحیح ہو جاندے آ۔ تجربہ تجربہ مینوں ہے نہیں گا۔ اوہ تاں مینوں پتا ہی ہے، جیویں توں میں دے پٹاکے کڈھی جانا۔ ایویں تکے تے ہی ماڑا جیہا کسے نے کہہ تا، میرے کول نہ نہیں ہوندی یار۔ توں کل وی میرے دھون دے پٹاکے کڈھ تے، اللہ دی قسم۔ اج فیر کڈھنے؟ نہیں، اج تیری دھون دکھدی نہیں، پٹاکے کیوں کڈھنے؟ اج فیر پٹاکے کڈھے ہوئے پٹھے پے جانے مڑ کے جیہڑا ہیگا۔ اوہدے نال ایہہ آ بئی زیادہ ہووے نا مسئلہ، فیر ہوندا آ۔ اچھا۔ ہن تیری دھون بالکل صحیح آ۔ ہن موڈھا؟ ایہہ ماڑا جیہا ایویں اکڑا ہیگا، ایہنوں آ جیویں توں تیل لاؤن ڈیا نا، ایہہ ایہدے نال ہی فٹ ہو جانی آ۔ کل نوں انشاءاللہ تیری درد سب گئی۔ اک تاں توں گولی نہیں کھاندا۔ یار گولی لنگھدی نہیں، باہر آ جاندی، تینوں پتا ہی آ۔ توں شام نوں جٹو کولوں گولی تینوں جٹو کھواؤ گا، توں منہ اے کھول کے رکھنا، جٹو اے گلیل نال سدھی سدھے پر سنگ پاڑو گا۔ ہیں؟ اج ماشاءاللہ دھپ نکلی آ۔ آ توں تیل لا کے جدوں ایداں ماڑا جیہا دھپ تے پھریا نا، تیرے پٹھے پُٹھے صحیح ہو جانے آ، مڑ کے درد رہنی نہیں گی۔ مڑ کے پٹھے صحیح ہو جانے، پٹھے پاؤنے شروع کر دے۔ پاؤنے پے جانے۔ جٹو دا کہنا کہ سیم جیہڑا ہیگا، جان کے بہانہ ماریا ہویا۔ او نہیں یار، بہانے دی کاہدی لوڑ آ مینوں؟ اگے پاؤنے رہیا۔ سچی ٹھنڈ سیگی اودن، کنی ٹھنڈ سی ملکا، دس یار۔ اودن ٹھنڈ بہت سی۔ اچھا، کھچ پئی جاندی ہوندی۔ لو جی، چاچا یاسین کول ملا لئی آ میں دھون وی، جیہڑا موڈھا وی سیٹ ہو گیا تے سر وی چسا لیا لگدے ہتھی۔ تے اے چاچا یاسین نے چسیا تے سکون ہو گیا موڈھے نوں قسمے وی۔ کل وی چسایا تے اج اک واری ہور چسا لیا نا، فٹ ہو جانا اینوں۔ تے چاچا یاسین میں پتا نہیں سی مینوں ایڈا ٹائٹ مالشیا وا۔ جے کسے نے مالش کرونی ہووے تے چاچا یاسین نال رابطہ وی کر سکدا، بڑا ٹائٹ مالشیا۔ اوہ میرے ول ویکھ کے ویکھدا، کہندا نہیں نہیں، کسے نے نہیں کرنی۔ نمبر وی لکھ لو ایہدا۔ نمبر توں بعد چ لکھائیں تے نا۔ ہن تیرا موڈھا سیٹ ہون دی دیر آ، فیر آپاں پٹھیاں نال ٹرک تے چلے۔ بھائی میرا موڈھا سیٹ کوئی نہیں ہویا تے نہ ہی میرا موڈھا سیٹ ہونا وا۔ ایہہ پٹھے پاؤن نوں کہی جاندے۔ ایہہ کہی جاندے پٹھے پاؤن نوں، تیرا موڈھا سیٹ ہو جاوے، موڈھا سیٹ، پٹھے پائی۔ اک بندہ آیا نا۔ بندہ آیا نا؟ کل یا پرسوں۔ لبھ گئی خوشخبری؟ لبھ گئی آ۔ ایہہ بہت ایہناں دے کول ہی رہندا۔ ایہناں دے اوہ گھل دو یار جلدی جلدی، اللہ دا واسطہ تہانوں، گھل دو جلدی جلدی۔ اسیں تے مرے پئے تے پٹھے پا پا، ہیں جٹو۔ چاچے تائے کہی آ ایہناں دے۔ اچھا، اوہناں دے اوہ اگے کم کردا سی، ہے نا؟ اوہ کم کردا تے اوہ اوتھے رہندا ہن، اوہ چلا گیا گانہہ۔ اچھا، اوہ ایہناں دے کول ہی بندہ کم کردا وا، اوہنے آؤنا وا تے اوہنوں گھلاؤ جلدی جلدی۔ تے جٹو، تے ہن اپنا کی کم آ؟ پٹھے وڈھنے، چاچا یاسین آوے تے چھلیاں جٹو کیاں بھائی کھلارنیاں۔ دھپ واہوا لگی اے، چاچو کہندا وی نا چھلیاں کھلار دے ساڈیاں، تے نا فیر کڈھاؤن والے بنیے۔ جٹو اک ہور خوشخبری دیوے فیر۔ ایہتے کی کھواؤنا ہن؟ کیتے؟ چھلیاں تے۔ چھلیاں تے کی کھواؤنا؟ چھلیاں تے کچھ وی نہیں۔ لے ہن جے توں کہنا وی تسیں کھادی جاندے ہر شے، ہیں؟ نہیں، چھلیاں تے وی کوئی سوچاں گے۔ سوچ یار کچھ، کوئی کڑاہی شڑاہی کھوا، کی کوئی وڈی شے جٹو۔ دو بکرے۔ کنے دیاں چھلیاں؟ کنے دیاں چھلیاں؟ 2 لکھ دیاں۔ 2 لکھ دیاں، ماشاءاللہ جٹو دیاں چھلیاں۔ نہیں، فیر آپاں 100 200 دیاں جلیبیاں کھواواں گے۔ لے، لے، جٹو آ تے کوئی گل نہیں۔ کڑاہی شڑاہی کھوا یار کوئی۔ کڑاہی یار مرغا ہے نہیں، بلی نے کھا لئی کڑاہی۔ کڑاہی بلی نے کھا لئی تے سانوں وی کھوا دے، ساریاں بلیاں نے کھوائی جانی۔ آپاں 200 دیاں جلیبیاں مار۔ چلو یار ویکھاں گے، ہاں جٹو، جے چھلیاں نکلیاں ویکھاں گے۔ سموسے۔ یار ویکھاں گے اوہ۔ شاید برفی وی۔ کچھ تاں لبھ ہی سکدا نا تہانوں۔ ہاں، کچھ تاں لبھ ہی سکدا۔ تے ایدھر امبر رانی ماشاءاللہ تری پھردی، اج بہت خوش ہے ایتھے تر پھر کے۔ کڑیالا کڑولا اگے دتا سی تے ہن ماشاءاللہ عین فٹ آ۔ پٹھے پُٹھے کھا کے تے دھپ سیکن ڈئی۔ اج بہت سوہنی ماشاءاللہ دھپ نکلی ہوئی۔ ایمبر وی واہوا دناں بعد چھڈی ہن۔ ایمبر بھائی کنے دناں بعد چھڈی، اج صبح بہت بھجی نسی ایہہ۔ لو جی، ایدھر صبح توں لے کے ہن تک بطخاں نہاتی جاندیاں، پانی بھرتا وا۔ تے جٹو دا یار اج جٹو کہندا واہوا دن ہو گئے، اک شعر سنا دیواں۔ شعر سنا دے یار جٹو۔ ونگی چادر تان کے سو گئے۔ مالک چور پچھان کے سو گئے، لٹن والیاں رج کے لٹیا، جاگن والے جان کے سو گئے۔ ہائے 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 ہائے، واہ واہ بئی جٹو۔ اک ہور سنا دے۔ زندگی ملی تو کیا ملی، بن کے بے وفا ملی، اتنے میرے گناہ نہیں تھے جتنی مجھے سزا ملی۔ ایہہ کیہنوں کہن ڈیا توں؟ کسے نوں نہیں۔ ایہہ مینوں لگدا جٹو کہندا ہونا، اینیاں میریاں چھٹیاں نہیں سی جنی مینوں پٹھیاں پاؤن دی سزا ملی آ جٹو۔ ہیں جٹو؟ جٹو، توں ایہی کہنا چاہ رہیا سی بئی اینیاں میری چھٹیاں نہیں سی۔ میرے گناہ نہیں سی جنے مینوں پٹھے پاؤن دی سزا لبھ گئی۔ جٹو بھائی، جٹو پٹھے اینے پوا، چھٹیاں گھٹ سی، ہیں؟ ایہی کہنا چاہ رہیا جٹو۔ جٹو شعراں وچ یار، جٹو شعراں وچ نا آپدی اوہ گل سناؤنا چاہ رہیا ساریاں نوں، تہانوں۔ بہت دکھی وچارا۔ بہت آؤندے مینوں شعر۔ بندہ آئی وے اینا دکھی ہے نا۔ ہور سمو بندہ وی ہے نا، اوہدے بارے وچ شعر بنا لو۔ ایدھر چا یاسین پٹھے لمے پائی کھڑا بئی۔ ہاں وی چا یاسین، پٹھے وڈھی گیا نا؟ بالکل وڈھی جانا جی۔ کنے کو رہ گئے آ؟ اک پنڈ رہ گئی آ۔ باقی ہو گئے پورے، ہیں؟ باقی پورے ہو گئے۔ اک پنڈ رہ گئی آ تے ہن ریڑھا لیا کے لدیے ٹائماں نال۔ دھپ ہجے ہیگی آ۔ ایہہ دھپ دا آسرا نہیں کرنا، کیونکہ شام نوں دھپ جاندی اے 5 منٹاں دے وچ، جیویں ریل گڈی جاندی سمجھ لا۔ جدوں شام، مطلب، 2 وجے توں بعد ایویں لشکارا ہی ہوندا آ۔ 2 وجے توں بعد، ہاں، لشکارا، نہ سیک آ نہ سوک آ، دھپ اے منٹاں چ چل جاندی آ۔ ہاں۔ تے ہن پٹھے لد لئیے تے شام ہون توں پہلاں، ٹھنڈ توں کورا پین توں پہلاں فیر تینوں کوٹ پاؤنا پے جانا۔ کوٹ توں لاہیا وا، اللہ کتے دھپ لگی تینوں تے تھوڑی پنڈا تیرا تتا ہویا۔ مینوں پسینہ آیا ہویا۔ پسینہ آ گیا، بڑی گل آ۔ اوہ تاں نہیں، ایویں بس۔ تے نہا وی لئیں فیر اج۔ ٹیوب ویل ہی بند ہو گیا، اوہ ٹیوب ویل۔ ٹیوب ویل ہی بند ہو گیا تے آہ وی بند ہو گیا۔ ملک نے نہاؤنا سی یار۔ حقیقت میرا اج دل کیتا سی۔ تیرے دل نے تینوں بہت کہیا وی اج نہا لا، نہا لا۔ جو مرضی کر لا، نہا لا۔ موڈ بنیا سی 60% نہاؤن دا۔ ہاں، جدوں ٹیوب ویل بند ہو گیا، اوہ 60% تے وی پانی پھر گیا۔ اچھا، ٹھیک ہو گیا۔ ہاں، پیر اوہدا میں دھوتے سی اج۔ پیر اوہدا دھوتے۔ لبڑ گئے۔ فیر لبڑ گئے۔ چلو وڈھ دے، وڈھ دے یار۔ چا یاسین تے اودھر پٹھے وڈھی جاندا، ایدھر رونقاں لگیاں ہوئیاں وا۔ منڈے کھیڈدے ہٹے آ، اگے گیند بلا کھیڈ کے ہٹے آ۔ ہاں بئی، کیویں دا اج کھیڈ مال لیا؟ ہور پروہنے نوں تہاڈے نوں خوش کرتا۔ ساڈے پروہنے نوں بئی خوش کرتا وا۔ پروہنیا خوش آ؟ ہاں جی۔ خوش آ پروہنا وی۔ تے یار شام ہو گئی آ تے تسیں دسنا ساڈا ولاگ کیویں دا لگا تہانوں۔ جے ولاگ ودھیا لگا تے چینل نوں کر لو سبسکرائب تے لائک we کر دیو۔ ہن ایتھے آپاں آپدے ولاگ دا کردے آں اینڈ۔ رب راکھا۔ راکھے۔